محمود غزنوی بادشاہ دا وزیر دا نام ہے ایاز، ایاز دے پتر دا نام ہے محمد۔ محمود غزنوی بادشاہ نے جدوں ایاز دے پتر نو آواز مارنی تے بڑے پیار نال کہنا محمد اے میری گل سنیا جی۔ ایاز نے بڑا راضی ہونا کہ بادشاہ میرے پتر نو بڑا پیار کر دے۔ ایک دن محمود غزنوی بادشاہ نے ایاز دے پتر نو کیا او ایاز دے پترا ادھر آ میری گل سن۔ تے ایاز رون لگ پیا تے ہاتھ جوڑ کے کہندے حضور میرے پتر کولوں کوئی غلطی ہو گئی۔ اگے بڑے پیار نال بلاندے سو تے اج او ایاز دا پتر کہہ کے بلایا جی۔ محمود غزنوی بادشاہ دی اکھاں وچ اتھرو آ گئے تے رو کے کہن لگا غلطی تیرے پتر کولوں نہیں ہوئی، غلطی میرے کولوں ہو گئی۔ ایاز پوچھدا حضور تواڈے تو کی غلطی ہوئی؟ تے کہن لگا تیرے پتر دا نام محمد ہے، میں انہوں جدوں آواز مارنا وضو کر کے مارنا، اج میرا وضو کوئی نہیں۔ تو میرے دل چ خیال آیا کہ وضو تو بغیر محمد دا نام لواں کدھر یار دی بے ادبی نہ ہو جائے، کدھر یار دی بے ادبی نہ ہو جائے۔ انہاں لوگاں نوں پتہ ہے حضور دے نام مبارک دے اسم دے مبارک دے ادب دا ایویں نہیں یاری بندے سلطان نے فرمایا بے ادب کی جان لے سارے ادب دی تے گئے ادبا تھی ایوانجے جڑے مڈ قدیم دے اے کھیڑے آہی او کدی لکھیم دے اے رانجے جڑے ہومل مٹی دے پانڈے او کدی لکھیم دے اے کانجے پرلا عشق حضور نہیں اے منگیا میرا کامل باہو او کہے تو